الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال
یہ خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو اللہ سونا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. میرے پیارے بھائیو توجہ فرمانا, سالاں دے سال بیت گئے, میرے دوستاں نے بار بار ایک لفظ کدرے سنیا قرآن پاک دی آیت وچو, جملہ ایک قرآن پاک دا, صبغت اللہ, صبغت اللہ, اللہ دا رنگ. کہن لگے جی اس عنوان تے خطبہ ہونا چاہیے دا. تو برکیف بڑی مدت بعد وقت آ گیا گلشن حرم دے اندر, اور رمضان المبارک دوسرا رمضان المبارک کے 12 جون 2015 نو اسی افتتاحی خطبہ جمعۃ المبارک عرض کیتا سی, اور اے 2016 دا جون تے جولائی بھی ہن جناب جا رہے ہے. اللہ اکبر. تے صبغت اللہ, اللہ دا رنگ. توجہ فرمانا کہ اللہ کریم نے فرمایا, فرمایا جی صبغت اللہ, سارے بولو تے یک زبان بولو سبحان اللہ, ایمان تازہ ہو جاوے ادھر ویکھنا. فرمایا جی صبغت اللہ, رنگ رنگ اللہ دا, ومن احسن من اللہ صبغا, اور اللہ نالو چنگا تے بدیا تے بہتر تے عمدہ رنگ ہور کیدا ہو سکدا اے. آہا سبحان اللہ. نال ہی فرمایا جنہ لوگاں تے رنگ چڑھ جاندا اے اللہ دی طرف, توحید والا, ایمان والا, اے دین والا رنگ چڑھ گیا اے, او تے پھر آخدے نے وَنَحْنُ لَهُ عَابِدُونَ. کہندے نے اسی اسے دی عبادت کردے رہاں گے. سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی جدو شہید ہوئے نے, کہ پیارے حضرت عثمان رضی اللہ تعالی اے ہوئے تے آیات پڑھ دے پیسان, فَسَيَكْفِيكَهُمْ اللَّهُ, بس کافی انہاں اللہ, وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرت نافع بن نبی نعیم کہندے نے کہ کسے خلیفے دے کول حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا قرآن پاک بھیجیا گیا, اور جناب زیاد نے سن کر کے آکھیا لوگوں دے اندر مشہور ہے جدو سیدنا عثمان رضی اللہ تعالی انہاں نو لوگوں نے شہید کیتا ہے, اس وقت دے کلام اللہ انہاں دی گود دے اندر, اور آپ دا خون ٹھیک نال الفاظ تے ڈگیا سی, پس یکفیکہم اللہ, بس کافی انہاں نو اللہ. حضرت عثمان شہید ہو گئے, تے جناب نافع بولے کہندے بالکل اے بات ٹھیک ہے, میں خود انہاں ایتاں نو ویکھیا ہے کہ جنہاں ایتاں تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا خون گریا ہے, میں خون خود ویکھیا یاد تے وہ اے ہوئی ایتاں سن, فسا یکفیکہم اللہ وہو السمیع العلیم. صبغت اللہ, اگلی آیت اندر اے رنگ اللہ دا چڑھ گیا ہے, نا اللہ دی طرف وہ رنگ چڑھ گیا ہے. صبغت اللہ ومن احسن من اللہ صبغا, رنگ رنگ اللہ دا, کہ وہ جا سونا رنگ اللہ دا. ادھر جناب ہاں جی اسی طریقے نال ہاں جی مرفوع حدیث اندر بات موجود ہے, بنی اسرائیل دے لوگاں نے یعنی یہودیاں نے بنی اسرائیل دے لوگاں نے پیارے نبی نو آکھیا کہ ساڈا اللہ بھی رنگ کردا اے. اللہ دے نبی نے فرمایا رب کولو ڈرو,
ادھروں آواز آئی اللہ فرماتے ہیں میرے محبوب آکھ دیو سارے دے سارا سارے رنگاں نو میں ہی تے پیدا کرنے والا سبحان اللہ اے سارے رنگاں نو اللہ فرما دینے میں خود پیدا کرنے والا صبغت اللہ رنگ پیدا کرنے والا اللہ رنگ چڑھانے والے ماسٹر نمبر ون محمد رسول اللہ جڑا رنگ چڑھیا ہے جڑا رنگ او صبغت اللہ اور جنہاں لوگاں تے رنگ چڑھ گیا اولیاء اللہ صبغت اللہ جی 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 ایمان والا رنگ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَادِ تَدَوُ فرمایا اگر تسی لوگ ایمان لیانا چاہتے ہو نا ایمان ایمان فرمایا ان لوگاں جیسا ایمان لیاؤ جنہ تے اللہ دا رنگ چڑھ گیا سبحان اللہ سبغت اللہ جی جی میرے پیارے بھی غور نال بات نو سن دیا چلا جانا حضرت عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالی عنہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا خط لے کے فارس دے بادشاہ کسرا دے کول پہنچے نے نا اور دربار دے اندر پیش ہو چاہتے نے کہندے نے درباری آخدا ہے بادشاہ کہندا ہے جناب خط پہنچا دیو انہوں نے اتنے آن دیو جے کپڑے دے اندر اجازت نہیں ہے حضرت عبداللہ بن حذافہ فرماتے نے اگر خط وصول کرنا ہے خود میرے کولوں وصول کرے نہیں تے میں اتھے واپس چلا جانا انہیں جناب حضرت عبداللہ بن حذافہ نے بلا لے آئے خط دا عنوان شروع ہوندا ہے خط جناب پیش کیتا گیا ہے انہیں عربی ترجمان نو خط دے کے پڑھنے دا کہ سنانے ہاں جی جناب او سنا رہے آئے الفاظ دینے کہ بسم اللہ الرحمن الرحیم من محمد رسول اللہ الہ کسرا عظیم فارس والسلام علی من اتمن اتبع الہدا یعنی اے پیارے بسم اللہ یعنی اللہ دے نام نال جڑا رحمان اور رحیم یعنی نبی صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ دی طرف خط جا رہے ہیں الہ کسرا عظیم فارس فارس دے عظیم کسرا دے کول جا رہے ہیں نالک السلام علی من اتبع الہدا سلام اس بندے تے جڑا ہدایت دی پیروی کرے غیر مسلم اسلام دا طریقہ ہے جی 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 انہیں جناب جو ہی خط سنے الفاظ سننے دی دیر سی غیظ و غضب دے اندر لال پیلا ہو گیا کہندا ہے میرا نام بعد اندر میرے غلام دا نام میرے تو پہلے جرت کیویں ہوئی اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن حذافہ نو تو دربار چو نکال دیتا گیا ہے لیکن عبداللہ نو معلوم نہیں کہ انہ دنال کی ہون والا ہے مگر پرواہ نہیں حضرت عبداللہ بن حذافہ نو کہ اللہ دے نبی دی بات پوری ہو گئی خط پہنچا دیتا ہے سونے نبی دا حکم پورا کر دیتا ہے ناکا دا حکم پورا ہو گیا ہے ایک ہے رنگ اللہ دا گل سمجھا جے صبغت اللہ ومن احسن من اللہ سبغا 19 ہجری دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت لشکر اسلام روانہ کیتا گیا ہے یہ دے اندر عبداللہ بن حذافہ گرفتار ہو جاندے نے یعنی شاہ روم نے عیسائیت قبول کرنے دی کرنے نو آکھیا ہے حضرت عبداللہ نے انکار کر دیتا ہے کہندا ہے میں اپنی دوشیزہ نال شہزادی نال تیری شادی کر دینا حضرت عبداللہ نے انکار
انکار کر دیتا ہے کہندا ہے میں اپنی پوری سلطنت دے اندر تینوں شراکت دار بنا لینا حصے دار بنا لینا حضرت عبداللہ انکار کر دیتا ہے اللہ اکبر اللہ اللہ اے جناب انہاں دے سامنے حضرت عبداللہ دے سامنے دو مسلمان قیدیاں نو تیل دے جناب بھل دی جلدی ہوئی تیل نال بھری ہوئی اگ دی دیگ دے اندر تانبے دی دیگ او دے اندر انہاں نو سٹ دتا گیا ہے کوئلہ بن گیاں ہڈیاں مرنڈ ہو گئیاں اور جناب کہندے نے انہوں عبداللہ نو پھینک دو دیگ دے اندر پھینک دتا جائے حضرت عبداللہ نو قریب کیتا گیا ہے سیدنا حضرت عبداللہ بن حذافہ دی آنکھاں چ آنسو چل پیندے نے رو پیندے نے فارس روم دے بادشاہ نے ویکھیا کہ کہندے نے عبداللہ ڈر گیا ہے ہن تے دین چھڑ دے گا دین چھوڑ دے گا ہن جی پوچھیا کیوں روندے پئے ہو اس مرد مومن نے آکھیا ہے اس واسطے کہ میری ایک اکلڑی جان اگر میری ہزار جان ہوندی کلی کلی کر کے اللہ دی توحید دی خاطر اس دیگ اندر تیل اندر پھینک دیندا اللہ اکبر اللہ اللہ او پریشان ہو گیا ہے حیران ہو گیا ہے نالی کہندا ہے اگر تو میرے سر دا بوسا دے دیویں سر چم لویں تے تو ہی تینوں آزاد کر دیاں گا معاف بھی کر دیاں گا حضرت عبداللہ کہندے نے تمام مسلمان قیدیاں نوں واہ واہ سبحان اللہ دیکھو اے جے ہمدردی مسلمان مسلمان نال جڑی کردا ہے تمام مسلمان اج کل تے ہمدردی والی گل ہو گئی نا ہاں جی تمام مسلمان قیدیاں نو آزادی مل جائے گی رہائی مل جائے گی انہیں کیا ہاں حضرت عبداللہ نے ود کے اودے سر نو چوم لیا انہیں اپنے وعدے دے مطابق سارے مسلمان قیدیاں نو عبداللہ سمیت انہیں آزاد کر دیتا گیا ہے جدو حضرت عبداللہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کول پہنچے ساری دی ساری داستان سنائی حضرت عمر فاروق فرما دے نے ساڈے سارے تے لازم ہے اسی عبداللہ دا سر چومیے لو سب تو پہلے میں بوسا دینا پھر دوسرے سارے لوگاں نے بوسا دیتا ہے نا سبغت اللہ ومن احسن من اللہ سبغا ونحن له عابدون سبق یاد کر دیا نال لال اپنی ذہن سازی کرنی ہے کہ اسی ساڈے تے کہو جا رنگ ہے اسی اپنے آپ تے اللہ سونے دی توحید دا رسالت دا نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت دا رنگ کیوں نہیں جے چڑھاندے اللہ اکبر اللہ اللہ ادھر ویکھنا میرے پیارے ویر ابو سلمہ اور ام سلمہ ایک جوڑی جوڑیاں زمین تے بڑیاں بڑیاں جوڑیاں مگر سنو گے انج دیاں تھوڑیاں اللہ اکبر اے جوڑی جے ام سلمہ تے ابو سلمہ دی ام سلمہ دا نام ہند سی نا اے دے تے اللہ دا یعنی سبغت اللہ دا اثر ہویا اللہ دا رنگ چڑھے اے نا ابو سلمہ او بندے نے جنہ نے ہجرت حبشہ بھی کی تیے پھر مدینے دی ہجرت کرنے لگے نے تے بڑا وڈا امتحان آ گیا اے اے ہجرت کر کے جا رہے نے ادھر ابو سلمہ دے سسرال والے ابو سلمہ او دے سسرال والے آ گئے اپنی بیٹی نو لے گئے نواسے نو لے گئے ادھر جناب ابو ام سلمہ دے سسرال والے نے جا کے اپنا بیٹا لے آندا کہ ساڈی جد دے ساڈی نسل ہے اسی تانوں نہیں دیاں گے جناب اے ہن بیوی جدا ہے شوہر جدا ہے بیٹا جدا ہے ام حضرت ابو سلمہ تے ہجرت کر کے مدینہ منورہ پہنچ گئے نا سب کو چھوڑ چھاڑ کے مدینہ منورہ دین نو ولی دتی ہے نا ام سلمہ رودی رہ جاندیاں رون دے علاوہ انہاں نوں کام نہیں کوئی نہیں سی ایویں باہر نکل جاندیاں سارا سارا دن ایویں جناب چوراہاں تے ابو سلمہ دا انتظار کردیاں روندیاں رہ جاندیاں کچھ لوگاں نے ویکھیا تے انہاں نوں آکھیا اللہ تو ڈرو خدا دا خوف کرو کیوں انہاں دیاں بدعاواں لیندے ہو انہاں مظلوماں دی ہا کیوں لیندے ہو سارے کدھرے اللہ دے عذاب دی لپیٹ اندر نہ آ جائے ہو کی تسی وتیرا بنا رکھیا ہے انہاں نے جا
جناب شرموک شرمی شرمنداؤں کے اجازت دے چھڑیے ام سلمان مدینے وال چل پئیاں اللہ اکبر اللہ یعنی بیٹا بیٹا انہاں نے دے دیتا کہہ کوا کے بیٹے نو لے آئے تے مدینے وال چل پئیاں نے اگو عثمان بن ابھی عثمان بن طلا ملے رستے دے اندر کہندے نے میں چھوڑ کر کے مدینہ منورہ چاہواں گا ام سلمہ نو ام سلمہ کہندیاں نے اجے تک عثمان بن طلا مسلمان نہیں ہوئے سن اندازہ لگاؤ او چابیاں جدے کولے بیت اللہ دیاں اج تک انہاں دے خاندان دے اللہ اکبر اللہ کہندے نے میں چھوڑ کر کے آواں گا اور ام سلمہ کہندیاں نے خدا دی قسم میں نے عرب دے اندر انہاں نالوں زیادہ نیک دل شریف انسان نہیں ویکھیا ایڈا لمبا سفر مکیوں مدینے لے کر کے پوری راہ دے اندر پورے سفر دے اندر ایک نظر بھی میرے وال اٹھا کے نہیں ویکھیا اللہ اکبر اللہ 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 جی میرے پیارے بھائی ادرو جناب ابو سلمہ ہیں جی جدو ویکھیا ہے کہ منتشر گھرانا ہن اکٹھا ہو گیا ہے غزوات دے اندر شامل ہوئے غزوہ احد دے اندر لڑدے زخمی ہو جاندے نے علاج دے باوجود بیمار پی گئے ابو سلمہ اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی دسی ہوئی دعا بیماری دی حالت اندر اپنی بیوی نو سکھا رہے نے اللہ دے نبی نے فرمایا کو مصیبت آوے پر شانی آوے اللہم اجر لی فی مصیبتی واخلف لی خیرا منہا یہ دعا پڑھیا کریے حضرت ابو سلمہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انہاں دی تیمارداری واسطے تشریف لے گئے اجے سونے نبی اپنے گھر واپس نہیں مڑے ادھر ابو سلمہ وفات پا چکے رہے میرے نبی جی آپ اگے ودے اپنے ہاتھ نال انہاں دی اکھاں نوں بند کیتا ہے نا لوائے کہ لو صبر جمیل دی تلقین کیتی ہے اور اللہ دے نبی نے انہاں واسطے نعم البدل دی دعا فرمائیے اللہ اکبر اللہ میں سلمہ کہہ دیا نے میں یہ دعا پڑھ دی ضرور سا مگر آخری الفاظ پہ آتے رک جاندی ابو سلمہ نالو بہتر کون ہوئے گا ابو سلمہ نالو ود کیڑا ہوئے گا جدو نبیاں دے امام نے خود نکاح دا پیغام گلایا ہے حضرت ام سلمہ کہندیاں نے میں تے حیران ہو گئی واہ میرے نصیب اللہ اکبر اللہ اکبر کہ واہ میرے نصیب کہ نبیاں دے امام دا پیغام آ گیا ہے تین گزارشات اللہ دے نبی دے سامنے پیش کیتیاں نے معروضات پیش کیتیاں نے ایک عرض کر دیا نے میں غسیلی عورتاں اور دوسرا عمر سیدہ عورتاں عیال دار بھی ہاں پیارے نبی نے فرمایا میں دعا کراں گا اللہ تیری غصے والی عادت درست فرما دے گا یہ دوسری بات میں بھی عمر رسیدہ اللہ دے نبی فرما دے نے عیالدار والی گل ہے تے عیالداری دا بوجھ مٹان واسطے تے میں پیغام بھیجیا ہے اللہ نکاح دا پیغام بھیجیا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ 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 فرمایا اللہ اللہ ہن دیکھو نکاح ہو گیا رشتہ طے ہو گیا ہے سبحان اللہ ہاں جی ہن ام سلمہ بیوہ عرب نہیں رہی بلکہ زوجہ رسول بن گیا ام المومنین بن گیا اللہ اکبر اللہ جی صبغت اللہ ومن احسن من اللہ صبغہ اے جے رنگ رنگ اللہ دا تے ملک علی محمد سمسام سارے قید و رحمت اللہ علیہ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ نے بھی انہوں نے تخیل بیان کیتا ہے نیک روح دا صبغت اللہ دے رنگ اندر جیڑی روح دے تے نیک روح مونس عربی دے اندر لفظ روح جو ہے نفس مطمئن یعنی یہ مونس دا لفظ ہے نا اس واسطے نیک روح دا تخیل بیان کیتا ہے نیک روح کی کہندی ہے سبغت اللہ تلہ سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئی ہاں توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی ہاں
سبغات اللہ تلہ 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 سبغات اللہ والے رنگ وچ رنگی گوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی گوئیاں کہندی کی اے اے نیک روح کی کہندی اے کہندی ایویں پیرو تے فقیرو مینوں گھیری نہ پھرو خانقاہاں تے مندراں تے پھیری نہ پھرو میں توحید دے زنجیر نال ڈنگی گوئیاں ڈھنگا ڈھنگا سمجھدے ہو نا جانوراں پایا جاندا جوڑ جڑا جی جی ڈھنگی ہوئیاں میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئیاں سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈھنگی ہوئیاں مینوں رب بنا کچھ چنگا لگتا نہیں تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں واہ واہ ایڈا بڑا باز بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ نے سمیٹے آئے کہندے نے روح کی آنکھ دیئے نیک روح ایتے تے سبغات اللہ دا رنگ جو چڑھ گیا ہے میں نو رب بلا کچھ چنگا لگتا نہیں تما باغاں دی نہیں تے فاو خوف آگ دا نہیں میں اولنگنا اے ساری آئیں او لنگی ہوئی آن توحید والے ناگ دی میں ٹنگی ہوئی آن سبغا تلہ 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 سبغا تلہ تلہ سبغا تلہ والے رنگ وچ رنگی ہوئی آن توحید والے ناگ دی میں ٹنگی ہوئی آن اڑ گے کی کہندی ہے نیکرو کہندی ہے پراں پراں منہ کر بڑی باری گدی والے پراں منہ کر وڈی باری گدی والیا ہاں جی جن میرا ساگ پھرے پوچھتا تو دل کا لیا میں الست والے روز دی ہی منگی ہوئی توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی اگلی گل سن ہن ہلنا بچاواں ہل سکدی نہیں ایرے غیرے نتھو خیرے وال تکدی نہیں اللہ ہلنا وچاواں ہن ہلنا وچاواں ہل سکدی نہیں ایرے غیرے نتھو خیرے وال تکدی نہیں اکو اک والے رنگ وچ رنگی ہوئی توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی جی ہن میں غیر گلاں کناں نال سن نہ سکاں اکھاں تاں کارو غور چون چن نہ سکاں اللہ اکبر اللہ اللہ تو جو فرمانا ہن کہندی کی اے نیک روح جدے تے سبوات اللہ دا رنگ چڑھیا اے کہندی ہن میں غیر گلاں کناں نال سن نہ سکاں اکھاں اوتاں کر غور چون چن نہ سکاں سمسام جیاں مولویاں تو سنگی ہوئیاں یعقوب جیاں کاریاں تو سنگی ہوئیاں ایڈے بعد تو عید سن سن کے ہن شرم آندی اے کہ اللہ اللہ دا در چھڈ کے اور کسے پاسے سر جھکاواں اور کوئی دل در ملنا شمشام جیاں کاریاں تو سنگی ہوئیاں سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں حضرت صہیب رضی اللہ تعالی عنہ جاندے ہو صہیب رومی روم دے علاقے دے اندر رہنے والے والدہ نے اپنے خدام تے نال خادمہ دے نال ہاں جی جناب شہروں سیات واسطے بھیجے آئے رستے دے اندر روم دے لشکر نے ویکھو نبی دے آن تو پہلے کنج دا ماحول سی نا جیڑا تگڑا ہوندا ماڑے نو مار کٹ کے اپنا غلام بنا لیندا اللہ اکبر جی جی اے رومیاں دے تگڑے لشکر نے اس دستے دے اوتے حملہ کر دیتا اے نا دستے والیاں نو قتل کر کے بچیاں نو قیدی بنا لیا ہاں جی او مال تے قبضہ کر لیا اے حضرت جناب صہیب کہندے نے چھوٹی جی عمر جوانی دی عمر اے میں جناب غلامی دے اندر رہ رہیا غلام دی اندر گزارا کر رہے ہیں ایک دن ایک نصرانی نجومی یعنی عیسائیوں دا نجومی اپنے آقا دے نال اپنے مالک دے نال گلاں کردا پیا اے کہندا پیا آن قریب جزیرہ عرب مکہ دے اندر ایہو جا ایک نبی ظہور ہونے والا اے نبی دا ظہور ہون والا اے او نبی عیسیٰ بن مریم دی نبوت دی تصدیق کرے گا اور جناب ہاں جی اسی طرح علم دی روشنی نال ساریاں دیاں ساریاں تاریکیاں کافور کرے گا
ایسا ایک نبی آن والا ہے جی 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 ایسا نبی آن والا ہے کہندے نے صہیب رومی کہندے ایسے تڑپ دندر میں تے ہمیشہ ٹو اندر کے موقع ملے تے دڑک لا دیواں کہندے نے میں بھاگ نکلیا جی دوڑ پیا تے دوڑے دوڑے جاندے کہندے نے میں مکہ مکرمہ دے اندر پہنچ گیا انتظار کردا پیا مکے چ رہن لگ گیا او اعلان نبوت ہوئے او حضور ہستی تشریف لے آن انہاں دا میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں بالآخر اعلان نبوت ہو گیا ہے تو پوچھتا پھردا ہے کون ہے جڑا اللہ دی توحید بیان کردا پھردا ہے او دا پتہ دسو دسیا گیا دار ارکم دے اندر خفیہ طور تے چھپے ہوئے نے اللہ اکبر اے صہیب رومی اجازت لے کے گیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے صہیب رومی دے نال بلال نے حضرت عمار نے سیدہ سمیہ نے خبا بن عرت نے مارا انہاں دے نال ہی رل کے کھادیاں نے صہیب بھی مارا کھاندے رہے ہجرت واسطے نکلے لوگاں نے پیچھا کیتا ہے حضرت صہیب ٹیلے تے چڑھ گئے نے اچھی جگہ تے چڑھ کے آخدے نے لوگو میرا پیچھا کرنے والے ہو تسی چنگی طرح جان دیو میں بہت زیادہ سارے نالو اچھا تیر اندازا کدی میرا نشانہ خطا نہیں گیا اچھی جگہ تے محفوظ جگہ تے کھڑا ہویا پون دیاں گا سارے نو ایک اینا چو بولیا کہندے نے سانو تیرے نال غرض نہیں مال دے دے دولت دے پجاری بشرق مال دے دے تے تو جا سکنا ہے انہیں آکھا میرے فلان گھر دے یعنی گھر دے فلان کونے دے اندر جاؤ خزانہ دبایا ہویا کڈ لو سودا کرتا خزانہ دیتا ایمان بچا لے ایمان والی دولت بچا لئی اے جناب نکلے نکلے جدو مدینہ منورہ دے اندر پہنچے رہنا جی اج مدینہ منورہ دے اندر پیارے آقا جی مسجد دے نبوی دے اندر موجود نے اور خوش ہندے پہلے صہیب نو اے کہ میرے نبی نے فرمایا آپ ہی فرمایا آپ نے فرمایا ابو یحیٰ سودا نفع بخش رہا ہے سودا پرافٹ والا کیتا ہے پرافٹ والا تین میری میرے نبی نے الفاظ بولے دے صہیب دا چہرہ خوشی نال تم تما اٹھے آئے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے تو پہلے تے تواڈے کول کوئی نہیں آیا آقا نے فرمایا تیرے تو پہلے جبریل وحی لے آئے جبریل وحی جبریل علیہ السلام وحی لے کے آ گئے نے وامن الناس من یشتری نفسه ابتغاء مرضات اللہ فرمایا او لوگاں نالو چنگا کون ہو سکدا ہے جن نے سودا کر لیا اپنی جان دے کر کے اپنے اللہ نو راضی کرن دا رب دی رضا واسطے جان دا سودا کر لیا ہے واللہ رؤوف بالعباد اللہ بڑا ہی رؤوف اپنے بندیاں دے نال اس واسطے تے مولا نال تافسن حالی نے آکھیا ہے نا جہالت کی رسمیں مٹا دینے والے ہیں نا جنہاں تے رنگ چڑھیا نا سبقت اللہ دا جہالت کی رسمیں مٹا دینے والے کہانت کی کہانت کو جناب کہانت کی بنیاد ڈھا دینے والے ہیں جی سر احکام دین پر جھکا دینے والے خدا کے لیے گھر لٹا دینے والے ہر آفت میں سینہ سپر رہنے والے فقط ایک اللہ سے ڈرنے والے سبغت اللہ ومن احسن من اللہ سبغا اللہ اکبر اللہ اللہ او لوگو سعید بن عامر رضی اللہ تعالی ایک اجتا جوانے سعید بن عامر جنہ نے حضرت خدیب بن عدی دی چاہتا دا منظر اپنی آنکھاں نال ویکھیا ہے خدیب نو بے پناہ محبت پیارے محبوب نال اللہ دی توحید نال تے جناب رنگ چڑھیا ہویا سبغات اللہ تے بن گیا ہے اولیاء اللہ
رنگ چڑ گیا خبیب نو اللہ اکبر اللہ جی جی ادھروں سعید بن عامر ایسا نوجوان ہے اج تک مشرک کے مشرکان دے گروہ دے اندر موجود ہے کہندا میں عجبی منظر ویکھیا ہے خبیب رضی اللہ تعالی نو لٹکا دتا گیا ہے اور میں اپنی آنکھاں نال ویکھ رہا کہ خبیب نو اللہ اکبر اللہ اللہ اتنی زیادہ محبت پیارے نبی نال اللہ دی توحید دا اقرار کیتی جاندے نے لیکن انہاں دے جسم نو کٹیا جا رہا ہے انگ انگ چھیدیا جا رہا ہے بوٹیاں کتریاں جا رہی ہیں زندہ جسم دا مسلہ کیتا جا رہا ہے خبیب نادی دا اور جناب اللہ اکبر کہندے نے خبیب خبیب اللہ اکبر اللہ ہن تے پتہ چلتا ہوئے گا کلمہ پڑھنے دا کی تینو کی وڈا جرم کر چکے ہیں خبیب کہندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھیا اے خبیب نے اللہ اکبر تے کلمہ ہی پڑھی جاندے نے ایسے ڈٹے نے کہ انہاں دی پیش ہی نہیں جاندی کہ انہاں نو کلمہ چھڑا دین اتنی محبت انہوں ویکھ کر کے حضرت عامر بن سعید بن عامر مسلمان ہو گئے نے نا اور حضرت سعید بن عامر ایسے مسلمان ہو کہ دین واسطے ننگی تلوار بن گئے جی حضرت عمر رضی اللہ تعالیٰ دا دور خلافت آئے حضرت سعید بن عامر کہندے رہے عمر اللہ دے معاملے دے اندر کسے کو نہ ڈرنا اور لوگاں دے معاملے چ اللہ کو ڈرنے آ رہنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دے نے سعید بن عامر میرا ساتھ دیو چلو حمز دی گورنی واسطے تو انو میں مقرر کرنا حضرت سعید بن عامر کہندے انا للہ توبہ استغفر اللہ مینوں دور رکھو امارتاں گورنریاں تو انہاں دے کماں انہاں مصیبتاں تو مینوں دور رکھنا حضرت عمر فرمان لگے مینوں آپ وصیتاں فرماندے پئے ہو ہن میرا ساتھ نہیں دے رہے حکمن تانو حمز دا گورنر بنا دتا گیا ہے حضرت عمر نے حکمن یہ تے فرض ہے میں قرآن دی ایت فرض ہے میں امیر دا اسلامی حکمران جڑا اسلامی امیر ہوئے شرع تے چلن والا او دا حکم مننا جڑا جائز قرآن و سنت دے مطابق ہوئے او مننا فرض جے فرض جویں نماز فرض ہے جویں روزہ فرض ہے جویں حج فرض ہے صاحب استطاعت واسطے ہاں جی جس طریقے نال زکات فرض ہے اسی طریقے نال مسلمان جڑا شریعت دے مطابق چلن والا حکمران ہوئے تے شریعت دے مطابق دین دے مطابق حکم دےوے تے او دا حکم مننا بولو فرض جے فرض جی حضرت سعید بن عامر رضی اللہ تعالی انہاں نے بادلے نا خاصتہ گورنری ہن ماڑیاں جی سیٹاں واسطے بندیاں دے بندے پھڑکن لگ جاندے نے کیوں جی کہندا اونوں نہیں آن جانا اونوں نے بندے مارنے شروع کر دیندے نے ایک دوسرے نو ماڑی جی ٹوٹ دنیا دی دولت دی خاطر دنیا دی دولت واسطے حرام کمان اور کھان دی خاطر لوگ بندیاں نو بندیاں نال لڑائیاں تے مرنا شروع کر دیندے نے اللہ اکبر اللہ ناجائز حق دے اوتے بھی قبضہ کر لینا اوتے مرنان دی بات آ جاندی ہے لیکن اے لوگ کیسے سن اللہ اکبر ایڈیاں گورنریاں نو ایڈیاں حکومتاں نو او جناب پرے کا دی حیثیت نہیں دیندے کہندے نے نا انہاں تو دور رکھنا الغرض میں عرضے کر رہا ہاں جی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے حکم دے مطابق کوفے دے گورنر ہاں جناب گورنر حمز دے گورنر بن گئے جا کے اپنا کام ڈیوٹی دینا شروع کر دیتی ہے نا ادھر جناب حمز دے علاقے چو سیدنا امیر المومنین حضرت عمر کو لک وفد آیا اور حضرت عمر رضی اللہ تعالی نے فرمایا اپنے علاقے دے غریب لوگان دی لسٹ پیش کرو غریب لوگان دی لسٹ پیش کرو فہرست دیو انہاں نے غریب لوگان دی فہرست تیار کی تھی اس وفد نے سب تو اتے سرے فہرست نام لکھیا ہویا ہے سعید بن عامر دے نام دے ہور بھی بندے ایسن اس دور حضرت عمر رضی اللہ تعالی نے کیا کون سعید بن عامر کہندے نے ساڈا گورنر کہن لگے وہ غریب ہے حضرت عمر پوچھدے نے وہ غریب ہے
کہندے نے جی ہاں جی ہاں سعید بن عامر ساڈے سارے صوبے حمص وچوں سب تو زیادہ غریب ہے دو دو تین تین مہینے گزر جاندے نے اودے چولہے اگ نہیں بڑھدی اللہ اکبر اللہ حضرت عمر رضی اللہ تعالی انہاں دیاں گلاں سن کے بے ساختہ رو پے انہاں دیاں اکھاں چوں آنسو چل پیندے نے بیت المال دے وچ گئے ہزار درہم و دیناراں دیاں شرفیاں ہزار شرفیاں لیاں اور جناب تھیلی دے اندر پا کے لے آئے اکھاں چوں آنسو چل دے پے نے نالے کہندے نے لے جو سعید بن عامر نو میرا سلام بھی آکھنا اے شرفیاں دے دینا انو آکھنا اپنی ضرورت دے مطابق جتے دل کرتا ہے انو خرج کر لے حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ کو لے حضرت عمر دا سلام آیا ہے سلام تو بعد انہ دی وصیت دے مطابق شرفیاں دے دیتیاں گئیاں نے بس شرفیاں سامنے ہویاں ہاتھ نہیں لایا پکڑیاں نہیں انہاں نو پرے دھکیل دیا ہویا کہندے نے ان لِلَّهِ إِنَّا لِلَّهِ إِنَّا لِلَّهِ بیوی گھبرا کے کہندی ہے سعید بن عامر کیا امیر المومنین عمر دی وفات دی خبر پہنچ گئی ہے کہندے نے نہیں اس تو بڑا صدمہ آ گیا ہے کہن لگیاں کیا مسلمانوں نو کسے جنگ دے موقع تے ناقابل تلافی نقصان ہویا ہے نہیں نہیں اس تو بھی بڑا صدمہ آ گیا ہے کہن لگی کیڑا صدمہ شہید بن عامر کہندے نے کیا میرا ساتھ دے گی دیو گی کہندیاں نے جی ہاں فرمان لگ گیا دنیا میرا ایمان بگاڑنے واسطے میرے گھر آ گئی ہے اتنی گل کہہ کے ساریاں دیا ساریاں شرفیاں اللہ واسطے غریباں مسکیناں نوں ونڈ دی آپ پھر اس طرح اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی سعید بن عامر رضی اللہ تعالی انہاں نے جناب حضرت عمر رضی اللہ تعالی نے سعید بن عامر دے جناب گورنری دے زمانے دے اندر حمص دا دورہ کیتا ہے گئے لوگاں دیاں شکایات سنیاں کچہریاں لگیاں لوگاں نے باقی شکایتاں تیری کیتیاں چار پانچ شکایات جناب اپنے گورنر ہاں جی سعید بن عامر دے بارے دے اندر حضرت عمر دے اگے پیش کیتیاں نے جناب کہندے نے پہلی بات ایک ہے کہ دل چڑے تک باہر نہیں آندے کون سعید بن عامر ساڈا گورنر دل چڑے تک باہر نہیں نکل دے جی حضرت عمر فرماتے ہیں جواب دے دے جاؤ سعید بن عامر جواب دے انہوں نے شکایتاں دا کہندے نے عرض کردے نے امیر المومنین گھر اندر خادمہ کوئی نہیں بیوی بیمار ہے ہلن جوگی بھی نہیں ہے اس واسطے خادمہ کوئی نہیں کردا کم کار مینوں آپ کرنا پیندا ہے اللہ اللہ اکبر اس واسطے مینوں دیر ہو جاندی ہے تے لوگ کہندے نے دوسری شکایت ہے رات نوں کسے دی نہیں سن دے عرض کر دینے امیر المومنین دن سارا ان لوگاں واسطے رات اللہ دی عبادت واسطے تیسری شکایت کہندے نے جناب مہینے بعد ایک دن غفلت اندر گزار دینے اندروں نکل جائے کوئی نہیں مہینے چ ایک دن حضرت عمر فرما دینے جواب دیو امیر المومنین گل دسن والی نہیں تسی امیر ہو حکم کر رہے ہو صفائی پیش کرن دا مسئلہ ہے تے بندہ گل کر سکدا ہے کسے لئی ٹھیک ہے نا پر اندر کوئی بات ہوے او کر سکدا ہے جڑی اچھائی ہوے بیان کر سکدا ہے جدوں صفائی دا وقت آوے ایویں نہ اپنے آپ نو جناب ہاں جی بڑائی پھرے بڑا متقی تے پرہیزگار او بات بنا ہے اللہ اکبر حضرت عمر فرماتے ہیں جواب دیو سید بن عامر کہندے نے کوئی جوڑا جڑا میں زیب تن پایا ہویا ہے مہینے بعد اینو دھونا ہوندا ہے دے خشک ہون واسطے انتظار کرنا ہوندا ہے وہی جوڑا پا کے باہر اللہ اللہ اکبر ہن کلیاں پریاں پیاں بکسے پرے پے
تے نافنا تامی لٹے گئے مارے گئے اجڑ گئے کچھ نہیں دین واسطے ایتھے دین واسطے کوئی چیز نہیں حضرت جناب فلان نے کیتے کام واسطے کوئی نہیں میرے کو ہے کوئی نہیں میں تے اجڑیا پیا مریا پیا اللہ اکبر اللہ اپنا انتاتا لائیے کہ رنگ کنا کے چڑھیا ساڈے لوگاں تے تے جناب سیدنا عامر رضی اللہ تعالی عنہ تے کتنا سبغات اللہ اللہ دا رنگ چڑھیا ہے اور جناب اگلی گزارش کردے نے جناب شکایت کردے نے کہندے نے کہ کدی انہاں تے غشی تاری ہو جاندی ہے عرض کردے نے کون کہندے نے سعید بن عامر عرض کردے نے امیر المومنین خبیب دا جدو انگ انگ کٹیا جا رہا سی میں اس ویلے مشرق ساں میرے سامنے بوتیاں کٹیاں جا رہی ساں خبیب نو آکھیا جا رہا سی ہن تے تو چاندا ہوئے گا تیری جگہ تے محمد ہندے حضرت خبیب کہندے سن میری جان چلی جائے لیکن اپنے محبوب دے بدن اندر کانٹا چبنا بھی پسند نہیں کردا کہندے نے اس ویلے جدوں مینوں او دل یاد آ جاندا ہے میں سوچ اندر پہ جانا سوچدیاں ایتھے پہنچنا کہ اس روز انہاں دی مدد کیوں نہ کیتی کدرے میرا اے جرم اللہ مینوں معاف نہ کرے بس ایدے بعد مینوں پتہ نہیں کی ہو جاندا ہے تے غشی پہ جاندی ہے اللہ اکبر ان لوگاں دی اندر شامل نے کہ جنہ دا واسطے جنہ دے واسطے قران اتریا ہے سبغات اللہ و من احسن من اللہ سبغا و نحن له عابدون اللہ اکبر اللہ یعنی انج دا رنگ چڑھیا ہوئے و نحن بس اے مصرا یاد کراں سی سبغت اللہ تے پھر و نحن لہو و نحن ہم کس کے لیے ہیں لہو اسی کے لیے عابدون عبادت کرنے والے اللہ کا حکم ماننے والے اے جے رنگ رنگ اللہ دا سبغت اللہ سبغت اللہ اللہ اکبر آخر دعوانا الحمدللہ رب العالمین بھائی عبدالستار صاحب اگیا جو چوری عبدالستار صاحب اگیا جو آجو اے جی اے میرے اے چوری پا دیو میرا ہزار روپیہ باقی دوستاں نے چوری عبدالشکور صاحب اٹھو نا چوری عبدالشکور صاحب اگے تشریف لیاؤ نظر آؤ پیچھے پیچھے رہن دیو یار بچیاں دیو تے سارا بوجھ پا دین دیو سارا ٹھیک ہے سارا کوئی لکھت پر سب کوئی دینے آ لیکن تسی انتظامیہ والے ساتھی نا پیش پیش ریا کرو اگے ریا کرو تاکہ دوستان نو پتہ لگے ساڑے کون انتظامیہ دے بندے نے کون ترتا ترتا دے کون لکھت پڑھ کر دے نے کس طریقے نال حساب ہوندا ہے ایک بندہ جڑا کام شروع کر لیندا ہے سر تے تسی اونوں کہندے بس تو جان تیرا کام جانے ہن ساڈا صرف کام اینا تیری سن لئیے سنن تو بعد بس ٹھیک ہے ہاں جی اوتھے تے اوتھے ہی اس طرح نہیں ہن تسی دوست میرے ساتھی اے ساڈے جناب بھائی عبدالستار صاحب چوہدری عبدالستار صاحب نے لال رومال والے اے فنانس سیکٹری نے ساڈے ماشاءاللہ اور چوہدری عبدالشکور صاحب انہاں دے بوامن نے اور چوہدری خالد صاحب ماشاءاللہ بیٹھے نے جنرل سیکٹری ساڈے اور جناب یوسف بٹ صاحب ساڈے ماشاءاللہ او صدر سن تے ناگے بڑے کردے نے انہاں نو کئی واری پچھیا ہے کہندے نے جی او بیمار بچی بیمار تے اس طرح کر کے برکہ اللہ تعالی انہاں بیٹی نو بیٹی میری بھی ہے تہاڈی بھی بیٹیاں سانجیاں ہوندیاں نے اللہ بیٹی نو صحت عطا فرماوے تاکہ پابندی نال او اپنی پوسٹ نو سنبھال سکن اور پوری نگرانی کر سکن ایتھے سارے دے سارے دوست کوشش فرماؤ کہ اپنا ذاتی کام سمجھ کے انو کرو نبھاؤ اگے بد کے اگے کے ہویا کرو پیچھے ہونے کی کوئی بات نہیں کیونکہ ایتھے اللہ دی مہربانی نال کوئی میری اجارہ داری نہیں کوئی ذاتی طور تے میں نہیں کہ میں ہر چیز اپنے نہیں ہر اے زندگی دا کوئی پتہ نہیں کل نہیں ہونا لیکن تسی لوگاں نے سارے دوست سارے انتظامیہ او سارے دا اپنا ذاتی مرکز ہے ایڈا وڈا کام ایک بندے دا تے ہے ہی نہیں ایک بندہ نہ کر سکدا ہے نہ نوں چلا سکدا ہے اس واسطے تسی دے کرتا ترتا ہو اللہ دے فضل نال اور اللہ دی مہربانی نال انشاءاللہ اے کام نوں ہاں جی اگے بدھان دی کوشش کرنی اللہ ساڈی مدد فرمائے گا اور نال نال ساڈا او بس
دو تین دن دا اگر روزیاں دے وچ تے کام ہو نہیں سکیا، کام بالکل تیار ہے، آخری مراحل اندر انشاءاللہ اگلے جمعے تک تانوں اسی بٹھانے ہاں پورا نظام کر کے سارا، ہاں جی اج وی اپنا اے فنڈ گن کے اپنی نگرانی اندر بات گنیا کرو بھائی عبدالستار صاحب، ہاں جی بھائی عبدالشکور ایتھے 10 منٹ ٹھہرا کرو اور گن کے نگرانی اندر رسید کٹی، رسید کٹ کے اپنے پیسے سنبھالے، اور جناب اس طریقے نال اللہ دے دین دا کام کرنا ہے، جتھے خرچ کرنے ہون وہ انتظامیہ دی اجازت نال جتھے ضرورت ہوئے گی اتھے خرچ ہون گے، اور جتھے جناب نہیں ضرورت ہوئے گی فنڈ جمع رہے گا انشاءاللہ۔ تعمیر دا وی سلسلہ ہن فوراً شروع ہونا چاہندا ہے، اسی دوستاں نوں بڑے دنوں دا انتظار کر رہے ہیں اور کہہ رہے ہیں کہ بھائی اسی میں جڑیاں چیزاں اپنے ذمے منیاں سن الحمدللہ میں حاضر، او جناب پوریاں میں کر چھڑیاں نے اللہ دی توفیق نال، تے باقی دوست کوشش فرما کے جلدی نال سریے دا انتظام کرو سانو، ہاں جی کم از کم کام شروع کرنے واسطے میں دسیا ہے چھت تو تھلے تھلے 25 ٹن، لیکن سانو 11-12 ٹن سریہ تے انتہائی ضروری ہے، اس تو بغیر کام نہیں شروع ہوندا پیا، ہاں جی تے فوری طور تے کل انشاءاللہ سریہ آئے گا اللہ دی طرفوں نال، چودھری اکرم صاحب دی طرفوں 2 ٹن سریہ آ جائے گا، میری طرفوں 2 ٹن سریہ آ جائے گا، بھائی عبدالغفار مدنی صاحب دی طرفوں 2 ٹن سریہ آ جائے گا انشاءاللہ، تے بھائی اپنے چودھری خالد صاحب ایزڈ حیدری والے انہاں دی طرفوں او جنہ 2-3 ٹن جنہ کر سکن دوستاں نوں ملا کے پاویں 10 ٹن ہو جائے پاویں 1-2 ٹن کرن، جنہ آسانی نال ہو سکے اسی کرنا ہے، اور اسی طریقے نال ہاں جی دوسرے دوست جتنے بھی احباب ہو کوشش کرو کوئی ٹن سریہ کوئی ادھا ٹن سریہ، تاکہ کام رکے نہ، ایک بار شروع ہو جائے تو ہو جائے اللہ دے فضل نال، جدوں اسی چھت تک پہنچنا ہے اللہ کوئی ایک کوئی بندہ بھیج دے گا کہے گا جی آ چھت میں پا دینا، ٹھیک ہے جی بیسمنٹ دی چھت پہ گئی پھر اتنے کام شروع ہو جائے گا، اسی طرح قطرے قطرے نال دریا بنتا ہے، تو ویکھیا جی دریا بنے گا انشاءاللہ مضبوطی نال، اللہ سانو کامیابیاں عطا فرمائے، اللہ ہر شیطان دے شر تو سانو محفوظ فرمائے، اللہ سونا اپنی مدد کرے، اللہ مدد کرے انشاءاللہ، اللہ سونا مدد کرے گا، دین دے کام ہوندے رہن گے، اللہ قبول منظور فرمائے۔ عبد المنان صاحب نے ماشاء اللہ عبد المنان صاحب نے وہ وعدہ کیتا جی جڑا پنکھے دا، ٹھیک ہے وہ وعدہ انہاں دا، پنکھے 4 اگے آئے نے پنجواں آ گیا، اج کیوں جی کنے پکھیاں دا وعدہ سی، 7-6-8 ہاں 7 پنکھیاں دا وعدہ سی، بالکل ٹھیک ہے، تو یاد ہے تمہیں 2 پنکھے اج رہندے نے دوستاں دے، ہاں ایک ڈاکٹر فرم دا رہندا ہے جی، اور اس طرح 2 پکھے رہتے ہیں مجھے یاد، پر کیا کوئی نہیں انشاءاللہ آ جان گے، کام بھی تو لیٹ ہو گیا نا، تو اللہ تعالیٰ کامیابی دے گا انشاءاللہ۔ جی بیٹا اچھا ٹھیک، اے دعا دی درخواست ہے، 4 سال ہو گئے شادی ہوئی نو، اولاد نہیں، اللہ اولاد والی نعمت انہاں نو عطا فرماوے انشاءاللہ، آمین بچے کہن گے چھوٹے جے بچے انشاءاللہ، اللہ کسی دی آمین قبول فرما لے، جنہ جنہ گھراں چ اولاد دی کمی ہے اللہ تعالیٰ اولاد دی او کمی پوری فرمائے، جنہ کول بیٹیاں نے اللہ بیٹے بھی دے دے، اللہ پھر ساڈیاں اولاداں نوں نیک کرے، جدوں بھی دعا کرانی اللہ سالے اولاد دے، اے دعا کرنی اللہ اگے اللہ نیک اولاد دے، جس طرح سنیا نا 27ویں رات والا خطاب، اللہ چاہے ربنا عفنا من مصائب الدنیا والآخرة ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحم ما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بعذابك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سر صغيرة كبيرة گنا معاف فرما اللہ جی پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما تمام بیماروں سے تے کامل عاجل عطا فرما یا اللہ بے اولادان اولاد نرینا عطا فرما جنہاں نوں اولاداں عطا فرمائیاں نے اللہ انہاں دی اولاداں نوں نیک اور صالح بنا یا اللہ ساڈیاں اولاداں چوں قیامت تک واسطے کو مشرک پیدا نہ فرمائی توحید تے چلن والے دین تے پکے رہن والے اللہ قیامت تک لڑیاں پیدا فرماندا ہی رہی اللہ انہاں سلسلیاں نوں جاری اور ساری رکھی اور ساڈا صدقہ جاریہ بنائی رکھی اللہ سونیا اللہ جی انہاں دا ایمان بھی بدھاندا جائے رزق چ بھی اضافہ فرمائے یا اللہ
اللہ جی ساڑے جا گناہگار کوئی نہیں تیرے جا بخشنہار کوئی نہیں اللہ اپنے دروازے دے منگتیاں نو خالی نہ موڑ اللہ سونے اپنے بندے دی عرضاں قبول فرما لے جو جو دلاں چ نیک ارادے نے پورے فرما اللہ جی فوت ہو جان والے نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما میرے بچیاں دے نانا جی میاں شیر محمد افتتاح کر گئے اس یونیورسٹی دا بھی دعاواں کر گئے اور بڑے بڑے خواب ویکھ کے اللہ دے فضل نال الحمدللہ اپنے اللہ کول چلے گئے اللہ انہاں دی واسطے بھی اینو صدقہ جاریہ بنا دے میرا میرے انتظامیہ میرے معاونین میرے سامعین میرے دوست احباب اللہ جتھوں تک ملک اور بیرونی ملک لوگ دلچسپی کر رہے ہیں اللہ سونیاں ساریاں دے رزق بدھا دے تعاون کرنے والیاں نو اللہ ہزاراں دے بدلے لکھاں تے لکھاں دے بدلے کروڑاں عطا فرما اللہ تیرا وعدہ دیندیاں نو دینا اے اللہ اللہ سونیاں جو جو خرچ کرنے دا ارادہ رکھ دے نے 100 200 بھی خرچ کرنے دی صلاحیت نہیں رکھ دے اللہ انہاں نو اتنا نواز اتنا عطا فرما کہ لکھاں دین والے بن جان یا اللہ پھر دین دی توفیق خرچ کرن دی دیندا ہی رہی رزق وتاندا رہی اللہ ایمان وچ وی اضافہ فرماندا رہی یا اللہ جدو تک زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ ساڈے نال راضی ہو جا اللہ سنیا ساڈے نال راضی ہو جا اللہ اسی تیرے تے راضی عرش والیا تو ہی ساڈے نال راضی ہو جا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي